یا سیدی یا حبیب اللہ المدد المدد سرور انبیاء المدد المدد سرور انبیاء المدد المدد سرور انبیاء المدد المدد سرور مدد سرور انبیاء اور تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیارے نبی تیرے ٹکڑوں پہ پلتا ٹکڑوں پہ پلتا ہوں پیارے نبی تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیارے نبی جی رہا ہوں میں تیرے سہارے نبی اور مجھ پہ کر دو کرم صدقہ پنج تن مجھ پہ کر دو کرم صدقہ پنج تن رکھنا شبیر کا دو جہاں میں برم رکھنا شبیر کا دو جہاں میں برم رکھنا ہم سب کا دو جہاں میں برم تو صلاۃ و نہایت ہی قابل صد احترام والائے مقام شوق اسلام معزز محتشم سامعین حاضرین خالق کائنات حمد و ثنا امام الانبیاء شفیع اسرار اللہ جانے کائنات بلکہ جانے جہان کائنات صلی اللہ علیہ وسلم ذات بابرکات میں ہزار حال کہا کروڑ مرتبہ ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد جماعتی الاول شریف کا پہلا جمعہ جہدے وچ تسی تے میں سب حاضر ہیں خالق کائنات کی بارگاہ وچ دعا ہے اللہ تعالی ساری حاضری قبول فرمائے سارے سارے دے واسطے ذریعہ نجات بنائے بالخصوص سارے مسلمان بھائی سارے وہ جان والے جننے بھی مسلمان مرد عورتاں نوجوان بزرگ جننے بھی نے اللہ انہاں سب دی قبراں نوں روشن کشادہ دے مقرر فرمائے اللہ انہاں دے درجات نوں بلند فرمائے حضرات اج میرے بعد کا عنوان
امداد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین حضور کی تابعداری کت کرتے سن، اور اگر انہوں محبت رسول بھی کہہ لیا جائے تو بندہ کہہ سکتا ہے میرے اج دے واس کو، میرے اج دے عنوان کتاب رسول کہہ لو، محبت مصطفیٰ کہہ لو، عشق رسول کہہ لو، کوئی بھی نہ دے سکتے ہو، کیونکہ حضور کے فضائل و کمالات انشاءاللہ بیان ہوں گی جنہیں اللہ نے توفیق عطا فرمائی۔ قرآن مجید قرآن مجید کے چند الفاظ پڑھے نے، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اے ایمان والو اللہ کی تابعداری کرو تے اللہ دے رسول کی تابعداری کرو۔ سبحان اللہ۔ حضرات اے جڑا یا ایھا الذین آمنوا ہے نا، ایڈا پیارا لقب ہے، ایڈا پیارا لقب ہے۔ جب پہلے انبیاء کرام علیہ السلام اللہ بلاتے سن نہ تھے، اللہ فرمانے سن یا ایھا الذین آمنوا، تفسیر پڑھ کے دیکھو، تفسیرہ پڑھ کے دیکھو پتہ چلتا ہے۔ مفسرین کرام علیہ الرحمٰن نے لکھا ہے کہ جب بھی اللہ نے کسی نبی کو بلایا تو اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا، وہ پیارا لقب اللہ نے امت مصطفیٰ کو عطا کر دیا۔ ساڈے یہ اسی سارے ظاہر نصیب، یہ ساڈے مقدر نہیں، یہ ساڈے مقدر نہیں، اللہ نے اینا مقدر بنا لیتا۔ جگہ بھی بلایا فرمایا یا ایھا الذین آمنوا، جبکہ پہلے نبیوں کو اللہ نے بلاتے سن، پہلے نبیوں کو اللہ بلاتے سن، تے سانوں اپنی قسمت دے ناز کرنا چاہیے نا، کیوں نہیں؟ اپنی قسمت دے ناز کرنا چاہیے۔ پھر اللہ نے قرآن کے اندر ایک باری نہیں، دو باری نہیں، 5 باری نہیں، 10 باری نہیں، 20 باری نہیں، اللہ نے قرآن کے اندر 88 مرتبہ فرمایا یا ایھا الذین آمنوا۔ کتنی باری فرمایا ہے؟ 88 باری، 5-10 باری نہیں، اللہ نے 88 مرتبہ فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والو۔ ہن اللہ نے دعوت کی دیتی، پہلے اللہ نے مخاطب کیتا، پہلے اللہ نے سانوں مخاطب کیتا اے ایمان والو، ہن اللہ نے آکھیا کی ہے، دعوت کی دیتی ہے اللہ نے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ کی تابعداری کرو تے اللہ دے رسول دی تابعداری کرو۔ سبحان اللہ۔ اللہ کی تابعداری، اللہ دے رسول دی تابعداری۔ حضرات میرے بات طویل ہو جائے، میں بغیر کسی توالد تو، بغیر کسی توالد تو میں موضوع پڑھ کے چلتا ہوں۔ اللہ نے ارشاد فرمایا اللہ کی تابعداری کرو تے اللہ دے رسول دی تابعداری کرو۔ کیوں کرو؟ فرمایا اس واسطے کہ او دے ورگا کوئی دوسرا خدا نہیں۔ بولو یار، او دے ورگا کوئی دوسرا خدا نہیں، تے او دے محبوب، او دے مصطفیٰ ورگا کوئی دوسرا مصطفیٰ نہیں۔ اللہ کی اطاعت اس واسطے کرنی ہے کہ اللہ دے نام دا کوئی اور خدا نہیں، او خدا ہون وچ بے مثل بے مثال ہے تے حضور مصطفیٰ ہون وچ بے مثل بے مثال۔ سبحان اللہ۔ او دا بھی ثانی کوئی نہیں تے حضور دا بھی ثانی، بولو تے صحیح، او دا بھی ثانی کوئی نہیں، او خدا ہون بے مثل و بے مثال ہے تے حضور مصطفیٰ ہون وچ بے مثل و بے مثال نہیں، اودا بھی ثانی کوئی نہیں تے ایدا بھی ثانی کوئی نہیں۔ سبحان اللہ۔ تے فرق تے رہا کوئی نہ، کیوں بھائی؟ او خدا ہوے بے مثل و بے مثال تے حضور مصطفیٰ ہون وچ بے مثل و، بولو بھی بے مثل و بے مثال۔ مینوں کہنا چاہیے نہ کیتا یار نے ایک یار واسطے، نہ کیتا یار نے ایک یار واسطے، نہ کیتا یار نے ایک یار یار نے ایک
واقعہ سنو، ایک واقعہ میں سنانا نا. حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ، کیا ہو سکتا میں پتہ کدھر نام پہ لینا وا. حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ کون نے؟ یہ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کی والدہ محترمہ ہے. اور حضرت انس رضی اللہ تعالی عنہ بڑے منظور نظر صحابی سے حضور تھے، بڑے منظور ہیں. اور کئی حدیثاں، کئی بے شمار احادیث سے راوی ہیں. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ ایک وہ صحابی نے جڑے ہر ویلے حضور دی خدمت کرتے سن. ہر ویلے حضور دی خدمت. یار کیسا وقت ہوئے گا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو اٹھدیاں بیٹھدیاں ٹردیاں پھردیاں سوندیاں جاگدیاں کھاندیاں پیندیاں ہر ویلے حضور نو ویندے نے. ہر ویلے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا رخ اکبر ویندے نے. ایک اور صحابی نے جنہاں دی ماں دا نام ہے ام سلیم رضی اللہ تعالی عنہا. ایک وہ خوش بخت حضور دی صحابیہ نے جنہاں دے گھر نا کدی کدی حضور کرم فرماندے ہوندے سن. کدی کدی حضور کرم فرماندے سن. بالخصوص دوپہر دے وقت زور دی نماز پڑھ کے نا جب حضور نے کیلولا شریف فرماندے سن تے ہر روز سے نہیں، کدی کدی ام سلیم رضی اللہ تعالی عنہا حضور شرف بخش دے ہوندے سن. میں کہ ام سلیم بڑے نصیباں والی ہیں، بڑے مقدر والی ہیں، جہدے گھر کدی کدی اللہ دا یار آرام فرما دے. کدی کدی اللہ دا یار ہے اور بولو تے صحیح یار. کدی کدی میرے مصطفیٰ قدم کیا فرماندے نے کہ وہ تے فلانیاں بھی نہیں سن، پتہ سی حضور نے آئی جانا ہے تے جدوں اسی حضور دی بارگاہ وچ استغاثہ پیش کراں گے تے بلاواں گے کی خیال ہے حضور نہ آون گے. بولو تے صحیح یار. ہاں جی آگے عقیدہ وجہ ہے محمد کی غلامی دین حق کی شرط اول ہے. ایسا ہو کر کے کہنا مل کے سارے کہہ لو محمد غلامی ہے. یہ کہہ سکتے ہو کہ یہ بھی کہنا تھوڑے واسطے دشوار ہے. دسو تو صحیح میں ذرا کہہ سکتے ہو اللہ نے زبان دیتی ہے، جی زبان سلامت ہے تو سارے آخو محمد کی غلامی دین حق کی شرط اول ہے.
حضرت ام سلمہ رضی اللہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ امام الانبیاء جاتے ہیں قدم رجا فرماتے ہیں کہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ بستر کیڑا بچھاندیاں نے میرے نبی کے واسطے کیڑا بستر ہے چمڑے دا بستر چمڑے دا بستر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے واسطے بچھا دیندیاں نے امام الانبیاء آرام کرتے ہیں تھوڑی دیر آرام کیتا کہ حضور اٹھ کے ٹر جاندے نے چمڑے دا بستر ہے حضور نو پسینہ کثرت دے نال آوندا سی عرب شریفی کرتی تے چمڑے دا بستر تو ساڈے والے بستر سن اسیش ہو رہا نہیں چمڑے دا بستر ہے تے جدوں حضور اٹھتے سن نا ام سلیم رضی اللہ تعالی عنہ پتہ کردیاں سن دوڑ کے آدیاں سن تے چمڑے دے بستر تو میں انج کر کے پسینہ مبارک اکٹھا کر دیا سبحان اللہ پسینہ مبارک اکٹھا کر دیا سن انہوں نے کشیش میں سے بند کر دیا میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم حضور دے رہے کئی دن گزرے نا ایک دن میں شان رحمت جوش سے جا گئی سبحان اللہ شان رحمت جوش حضور نے فرمایا ام سلیم جی آقا فرمایا پسینہ کیوں نہیں اے پسینہ تیرے کس کام میں میں ہروں لینا پیا ہوں ایک ہی کرنی ہے عرض کی تھی لاجب اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا ابھی باوی سونا میرے ماں باپ قربان جان اینو میں نا ادرک دے وچ ملا لینی سبحان اللہ ادرک وچ ملا لینی ہے حضور نے فرمایا او کیوں اودی تے اگے خوشبو بڑی ہوندی ہے عرض کیتی لاجب اللہ جدوں تہاڈا پسینہ مبارک شامل ہو جاتا ہے تے خوشبو ہور ود جاندی ہے سبحان اللہ ہائے کملی والے جو تہاڈا پسینہ مبارک اس ادھر میں شامل ہو جاتا ہے نا کہ وہ دی خوشبو وچ سارے بولے آ وہ دی خوشبو وچ اضافہ ہو جاتا ہے جو ایک واقعہ مکمل ہو گیا تے نال ہی ایک واقعہ اور یاد آ گیا اس خوشبو تو واقعہ یاد آ گیا حضور ایک صحابی نے جنہاں کا نام ہے حضرت عتبہ رضی اللہ تعالی عنہ پہلے یہ اسلام قبول کیتا تھا بعد اسلام قبول کیتا کہ حضرت ام عاصم رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ حضرت عتبہ رضی اللہ تعالی عنہ دیاں 4 بیویاں سن کنیاں بیویاں سن یار کتاب مصطفیٰ سنو عشق مصطفیٰ سنو محبت مصطفیٰ سنو میں کہتا کوئی بھی موضوع دے سکتے ہو میرے آج کے کتاب کوئی بھی موضوع دے سکتے ہو آپ فرماندیاں نے 4 بیویاں سن خوشبو بات تو بات لانی ساتھ ہے 4 بیویاں تے خوشبو تو بات کے لانی مقابلے نہ جی دی خوشبو زیادہ ہے کہ تو ادھر ہی جا رہی ہے جناب سبحان اللہ اونچی کہہ سبحان اللہ فرمانیاں نے خوشبو لگنیاں نے میری کوشش ہوتی ہے میں زیادہ لگاواں دوجی دی کوشش میں لگاواں تیجی دی کوشش میں لگاواں چوتھی دی کوشش ہر ایک دی کوشش تمنا ہوندی ہے میں زیادہ خوشبو لگاواں اور میں زیادہ خوشبو لگاواں اور حضرت عتبہ رضی اللہ تعالی عنہ جب ساڈے قریب آ کے بجاتے سن ساڈیاں خوشبوواں مان پہ جاندیاں سن عتبہ دے جسم جو خوشبوواں دے بھلے آون لگ پیندے سبحان اللہ عتبہ رضی اللہ تعالی عنہ لگانیاں وہاں اور عتبہ کے جسم اقدس وچوں زیادہ خوشبو ہوندی ہے ایک دن آیا ایک ویلا آیا ایک گھڑی آئی اسی 4 اتفاق کر لیا 4 اتفاق کر کے بیٹھ گئیاں وچکار عتبہ نے بٹھا لیا ہے عتبہ دسو تواڈے جسم تو خوشبو کیوں ہوندی ہے ساڈیاں جسماں جو خوشبوواں اسی بڑیاں خوشبوواں لاونیاں پر جیڑی خوشبو تواڈے جسم وچ ہوندی ہے اے کتھوں لے کے آوندے ہو اج تک ویکھی نہیں کتھے رکھی ہوئی جی کدے تے سانوں نظر آوے کتھے پئی وے اسی بھی جو کے لا لینیاں وا آپ نے فرمایا اے راز ہے اینو راز ہی رہن دے سبحان اللہ اللہ اکبر کبیرہ
कुछ न दसना पेगा अज राज खोलना पेगा असी मर जनिया वा खुशबुआ ला ला के तो तुम्हारे जिसमें अंदर तो खुशबू बगैर अंदर लाल तो तुम्हारे जिसमें अंदर खुशबुआ होंदियां वजह की है आप फरमाते ने जे सुनना जे ना तो फिर सुनो फरमाते ने मेरे जिस्म पे ना आंवले पर पै गए जिस्म मेरा हो गया सब फिरसियां निकल आए कोड़े निकल आए आंवले पै गए फरमाते ने मैं बड़ा इलाज करवाया मक्का ते मदीना दा मैं बल्कि अरब दा मैं कोई हकीम ते तबीब नहीं छड़िया आराम ना आवे एक दिन ना मैं बड़ी बेदलीली दा बह गया चलो बाकी ईमानदार जिंदगी जेड़ी एवें गुजारांगे आराम ते आ नहीं सकदा मैं हकीम ते कोई डॉक्टर छड़िया ही कोई नहीं कोई तबीब छड़िया ही कोई नहीं मैं बैठा हुआ सिद्धे च ख्याल आया उतबा हाँ जी उतबा तू हकीम तबीब छड़िया कोई नहीं चल यार उस बूहे ते चलिए जिथों कदे सायर मुड़िया नहीं सुभान अल्लाह दिल्ली सुभान अल्लाह मैं कायल नहीं यार सुभान अल्लाह चल उस बूहे ते चलिए जिथे सायर कदे खाली नहीं मुड़िया फरमाते ने उठिया इमाम अल-अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम एक बार में जलवा फरमाते ने मैं लबदा गया लबना किवें सी फरमाते ने मैनू पता सी इधर हुजूर गए ने मैं तखय्युलात दी दुनिया विच पुछया उतबा रज़ियल्लाहु तआला अन्हु तुहानू पता किवें लगया इधर हुजूर गए ने आप फरमाते ने मैं दसना वा बल्कि ये गल लक्ष्य दित्ती आवे ताजदारे बरेली ने ताजदारे बरेली ने ले चलिए तुहानू भी बरेली शरीफ आपने नशा किया आप फरमाते ने उन्ने की महक में दिल के मुंजे खिला दिए हैं ईमान दी सलातियां या सारे पढ़ते हैं उनकी महक में दिल के मुंजे खिला दिए हैं उनकी महक ने दिल के मुझे खिला दिए हैं जिस राह पे चल दिए हैं जिस राह पे चल दिए हैं मुझे बसा दिए हैं मेरे सौत का ख्याल करो मैं फिर लगे मैं रिपीट करने उनकी महक में दिल के मुझे खिला दिए हैं जिस राह पे चल दिए हैं मुझे बसा दिए नारा बजे थे पता लगे मसीते पूजनी चाहिए नारा लगे रुकते गुलाम बैठे ने नारा का जवाब देने वास्ते फरमाते ने कि हुजूर बाग में संते मैं क्यों दे उसका आगे फरमाते ने उतबा किवें आना है किवें आया है अर्ज की लाजपाला कोई छड़े ही नहीं हकीम ते तबीब ते मैं कुरान पढ़ के आया वा मसाइला फला तनहर सुभान अल्लाह मैं तेरे कोल तां आया कमली वाले का सैर खाली मुड़िया नहीं ए सारा जिस्म भरिया पिया आपलियां नाल
یا رسول اللہ چھالے پہ گئے, زخمی ہو گیا سارا جسم, ڈاکٹر نے حکیمہ نے ٹیل لا لیا, طبیبہ نے ٹیل لا لیا, آرام نہیں آیا. حضور مسکرا کے فرماتے ہیں کپڑے اتار. سبحان اللہ. فرماتے ہیں کہ میں اپنا سر ڈھک لیا, ایک چادر نال سر ڈھک لیا. حضور فرمایا بیٹھ جا. میں حضور کے سامنے بیٹھ گیا. سبحان اللہ. یا رحمت للعالمین نبی رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں سامنے حضور کے بیٹھ گیا کہ میرے آقا نے نہ ان کر کے لعاب دہان لیا تے تلی مبارک رکھ لیا. سبحان اللہ. فرمایا سونا ہے تیرا ہاتھ نہیں ہے میرا ہاتھ ہے. سبحان اللہ. ید اللہ فوق ایدیہم, اس گورے گورے ہاتھاں تے حضور نے لعاب دہان مبارک رکھیا. انج کر انگلی نال نا میرے جسم تے لائی جاندے نے. سبحان اللہ. میرے سارے جسم تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے لعاب دہن مبارک لا دیتا. فرما میرے لعاب دہن شریف لگتا گیا تے میرا جسم ٹھیک ہوتا گیا. اچھی گیا یار. لعاب دہن شریف لگتا گیا تے میرا جسم ٹھیک ہوتا گیا. نالے جسم ٹھیک ہو گیا, نالے اس دن دیاں خوشبوواں ہوندیاں پئیاں. اس دن دیاں خوشبوواں آئیاں نے. میں آنا وا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا مثل بنن آلیا. کدے تے نہیں گل کہن لگیا کچھ حیا کریا کر اور شرم کریا کر. میرے ورگا ساڈے ورگا ہی تو تھوک سٹ کے تماشا دیکھ. کیوں نہیں تو تھوک سٹ کے تماشا دیکھ. میرے محبوب صلی اللہ علیہ وسلم کا لعاب دہن مبارک, لعاب دہن مبارک, لعاب دہن مبارک کتاب آتا نہ پیا. ویسی تے اس نوں لعاب دہن شریف بننے آ. سبحان اللہ. کتے بے نہ ہو جائے. لعاب دہن شریف, لعاب دہن مبارک آنے آ. ادب نا ادب والے نوں حالوں لگتا ہے جڑا نیواں ہوندا ہے, جڑا چکیا ہوے نا حالوں نہیں لگتا ہے. تے جڑا تے نہیں ساڈے ورگے دے کچھ نہیں سکدا. میں کہ تیرا عقیدہ تینوں مبارک. سنیاں دا عقیدہ سنیاں دا. سبحان اللہ. کیوں بھائی اے میں ڈنکے دی چوٹ تے اعلان کر لگا ہوں. جمعے دا خطاب ہے, اے ویڈیو ریکارڈ ہو رہی ہے. میں ڈنکے دی چوٹ تے گالاں نہ پیا ہاں. خدا کی قسم جو کیا نا سنیاں تہاڈا عقیدہ تہاڈا مسلک ہوے جڑا عقیدہ ہے بر حق ہے. سبحان اللہ. یقین کرو اگر کوئی سچا عقیدہ ہے, اگر کوئی سچا عقیدہ ہے تو اہل سنت واجب تائیں کہ میرے پیر باوجا رحمۃ اللہ علیہ اور دنیا نو کی پتہ ہوے چھڈ یار انہاں کی بتایا ہوئے. میرے پیر باوجا رحمۃ اللہ فرماتے ہیں نال مسکی
ਖਾਰੇ ਖੂਹ ਉਦੋਂ ਹੀ ਮਿੱਠੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਅਤੀ ਅੱਲਾਹ व अती रसूल ਦੇ ਈਮਾਨ ਲਿਆਵੇਗਾ अमल करेगा अमल से जिंदगी बनती है जन्नत भी जहन्नम अल्लामा इकबाल ऐसे नहीं फरमा गए डॉक्टर साहब ऐसे नहीं फरमा गए कि सारे अमल सीधे ने यकीन करना वाकया और सुनो यार मक्का शरीफ बता रहे कि हुजूर टुरते मक्के के बाजार बाहर निकल गए जंगल हुजूर जंगल की शिकला गए उत्थे फिरदा सी पहलवान मक्के शहर का है वो मुश्किल से रिकाना का नाम की थी भाई बोल मौका जिंदा यार रिकाना का नाम है जो देखे ना हुजूर को कलियां उन्हें क्या मौजा बन गई अज कला चल गया अज कला चल गया मौजा बन गई दौड़ के आया क्या लगा तू वही है ना क्योंकि मुश्किल से बेईमान सी हो बड़ी बेअदबी नाल बोलिया तू वही है ना जेड़ा अल्लाह इत्थे आपने फरमाया किया कि बोला कि अल्लाह एक ये फरमाया और क्या है नहीं समझे यार वो आता है अखबार यार मैंने कहा तू वही है ना जेड़ा अल्लाह एक के फरमाया किया कि बोला कि तू वही ना जिन्हें जेड़ा अल्लाह एक के फरमाया हां उसका क्या आज मेरा कुश्ती कर आपने फरमाया फिर की होएगा उन्हें आख्या जब तू मैनू ढा लिया तो मैं कलमा पढ़ लांगा शुजाअत दा हुस्न सुनो शुजाअत दा हुस्न सुनो आंदा मेरा कुश्ती कर पर मैं फिर की होएगा उन्हें आख्या जे तू मैनू ढा लिया तो मैं कलमा पढ़ लांगा आप मैं पक्की गल है क्या पक्की गल है हुजूर ने ये नहीं फरमाया मैं तेरे लोगों को सीधा राह दिखाने वास्ते आया मैं केड़ा कुश्ती लड़ने वास्ते आया क्यों भाई अगर वो दूसरे बात है बरात सी तो मैं कोई कुश्ती लड़ने वास्ते आया और मैं ते लोगों सीधा राह दिखाने आया अल्लाह की तौहीद का मैं ऐलान करना आया कि अपनी रिसालत का डंका बजाना आया हुजूर ने नहीं फरमाया हुजूर फरमाते ने किया कि उस आख्या जे मैं जे तू मैनू ढा लिया ते मैं कलमा पढ़ लांगा आपने फरमाया ठीक है और कुश्ती शुरू हुई कोई लंबा चौड़ा टाइम नहीं गुजरिया कुश्ती शुरू हुई कितनी मजाल है रब दे माही के सामने रुके कितनी मजाल है रब दे माही के सामने है रुक जाए हत्था जट पाए ये हुजूर ने चुकिया ते जमीन पे सुट दिया मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर सीने पे बैठ गए हुजूर ने फरमाया रिकाना कर गल भाई उस आखिया मैं छड़ता नहीं एक बार आपने फरमाया क्यों कलमा पढ़ उनको वादा कीता है उन्हें आखिया कि एक बार छड़ दे मेरे रब्बा ने ना मेरे पर तवज्जो नहीं सी की मेरे रब्बा ने मेरे पर तवज्जो नहीं सी की ते तेरा रब ते तेनू बेला कल्ला छड़दा ही नहीं ए तेरी ताकत नहीं मैंने पता लग गया ए तेरी शुजाअत हुस्न मेरे मुस्तफा दा ए तेरी ताकत नहीं ये ताकत देने वाला कोई और है ए तेरे नाल कोई और है ताजे कदरे लाहौरी फरमाते ने फानूस बन के जिसे की हिफाजत हवा करे ऐसा आंखों में सारे फानूस बन के जिसे की हिफाजत हवा करे फानूस बन के जिसे हिफाजत हवा करे वो शमा क्या बुझे
ہلکا فرون وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے روشن وہ شمع کیا مجھے جسے روشن فرمایا کیوں؟ انہیں کہا چھٹی میرے لادوں سارے میرے والد دیکھیا نے توجہ نہیں کی تھی۔ امام الانبیاء مسکرا کے فرمایا لے پھر کھڑا ہو جا، بلا لے اپنے ربا نوں، بلا لے اپنے ربا نوں، میں تینوں چھڑ دیتا وے، آزاد کر دیتا وے۔ اوتھے اوتھے امام الانبیاء کھڑے نے، کھڑا ہو گیا، کہنے لگا ہن دوبارہ آیا، میرے رب فرمایا بلا لے پھر انہاں نوں، فَادْعُوا شُهَدَاءَكُمْ مِن دُونِ اللَّهِ سوائے اللہ تعالیٰ فرمایا بلا لو اپنے مہدیاں نوں، سوائے اللہ تو بلا لو۔ انہیں آخیا میں چھڑی ایک باری آواز آنے لگا پیا لا دو اپنے آپ کو بلایا، کہنے لگا ہن میں توجہ کرا لی ہن دوبارہ۔ امام الانبیاء نے پھر کر کے اپنا جا کے پائے تھے پھر زمین تے سینے دے بیٹھائے، فرمایا بلا لے اپنے ربا نوں، دیکھے کڈے جھوٹے وہ تیرے بلان تے بھی نہیں آندے انہاں دی پوجا کیا کرنا ہے جنہاں دے تحریر کروا دیتی ہے، پوجا کرنی میرے رب دی کر، اور پوجا کرنی میرے رب دی کر جڑا ہر ویلے تے ہر حال وچ انسان دے نال ہوندا ہے، بلکہ فرماتا ہے میں تیری شاہ رکھ تو بھی زیادہ قریب، میں تیری شاہ رکھ دوں بھی میں زیادہ قریب ہاں اودا کلمہ پڑھ اونوں بلایا کر جڑا تیری شاہ رکھ تو بھی آ دیکھی تیرے قریب ایسی نا۔ اج تک تینوں کسے عرب دے پہلوان نے زیر نہیں کیتا کہ میں تینوں دو باری کر لیا ہے، یہ میرے رب دا کمال ہے، اے میرے رب دا کام یار سنو ایک واقعہ اور یاد آ گیا یہ نال دا ملدا جلدا ہی ہاں جی ہاں یہ نال دا ملدا جلدا ایک واقعہ اور سنو انہیں کلمہ نہیں سی پڑھیا رکانہ نے بلکہ حضور سینے سے بیٹھ کے کہا لگا اتنا محمد الصالح علیہ باللہ تعالی نکلے کفر کفر باشر اللہ معاف کرے، اللہ معاف کرے، آندا ہے بے شک محمد بڑا بڑا جادوگر ہے، اے وہ دی بکواس اللہ تعالی معاف فرمائے۔ ایویں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جا رہے تھے اس پیغام یہ بھی مشرک سی کلمہ کوئی بھی نہیں سی یہ نام سی ابو الاسد حجمی یہ نام کی سی بھائی ابو الاسد حجمی وہ دا نام سی ٹھکانہ اے دوجا پہلوان جڑا ہے دا نام ہے ابو الاسد حجمی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم میرے حضور دا شجاعت دا حسن سنو شجاعت دا حسن سامنے آیا کہنے لگا جی تو مینوں ٹا لیا نا تے میں کلمہ پڑھ رہا ہوں، اچھا یہ شجاعت سنا اے جڑا ابو الاسد ہے نا حجمی یہ شجاعت سنو، کان کھل دی نا جڑی وہ جو تے کھڑا ہو جاتا کلا بندہ ایڈا بہادر ایڈا جا وزن سی گاں دی کھال تے کھڑا ہو جاتا سی تے کئی بندے رل کے نا کٹھے ہو کے تے گاں دی کھال نوں کھچدے سن۔ تانوں پتہ گاں دی کھال کی ہوندی ہے کیوں نہیں سخت بھی ہوندی ہے ویسے بھی کولی ہوندی ہے بندہ ویسے پھسل جاتا ہے اے ابو الاسد حجمی گاں دی کھال تے کھڑا ہو جاتا سی تے کئی بندے رل کے کھچدے سن تے کھال پھٹ جاندی سی کھچی نہیں سی جاندی ایک ایڈا بہادر سی مقابلہ ہو گیا میرے مصطفیٰ کا مقابلہ کدھر ہویا بھائی حضور نال آدھا جے تو مینوں ٹالیا میں کلمہ پڑھ لاں گا اپنے فرمایا دیکھی انکار نہ کری، وعدہ خلافی نہ کری چل جے تو ایویں کلمہ پڑھنا تے انج ہی صحیح ایڈا بہادر سی حضور نے بس ایک ہی ہاتھ پایا ہے کنڈ کرنے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پھر سینے دے بیٹھ حضور نے فرمایا
فرمایا ایک اگے ملیا سی ایک تو مل گئے ہیں سبحان اللہ ایک اودوں ملیا سی ایک تو مل گئے ہیں حضور سینے تے انہیں نے بھی یہ لفظ آکھے ایک بار چھڑ دے میں بلا لواں لا تو ساری میں بلا لواں منات نو ایک بار چھڑ دے حضور نے پھر 3 واری چھڈیا تے 3 واری ٹایا تے میرے مصطفی سینے تے بیٹھ گیا حضور نے فرمایا بے ایمانہ ہون تے کلمہ پڑھ لے او ظالما ہن تے کلمہ پڑھ لے اے شجاعت حسن تے جدوں اے ویلا آیا نا میرے تاجدار بریلی بولے سبحان اللہ تاجدار بریلی آؤ فرماندے نے کون دیتا ہے دینے کو چاہیے کون دیتا ہے دینے کو بولو اگلا مصرع پڑھا گا اگلا مصرع دے بناوے کون دیتا ہے دینے کو کون دیتا ہے دینے کو چاہیے دینے والا ہے سچا سارے اچھوں سے چاچی سے سمجھیے سارے اچھوں سے چاچی سے سمجھیے سارے اچھوں سے چاچی سے سمجھیے ہے اس اچھے سے اچھا ہمارا سب سے آلہ ہو نبی سب سے آلہ ہو میرے مصطفیٰ دا مقام میرے مصطفیٰ دا مقام بڑاول بڑائے حضور نے فرمایا اوے تم تابعداری نہیں کیتی تے جنہ تابعداری کیتی اللہ انہاں نوں کی مقام دیتا ہے اللہ انہاں نوں کی مقام دیتا ہے حضور دے ایک صحابی نے تے جنگ احد وچ شدید زخمی ہو گئے یہ تے کافراں تو دی گل سنائی ہے نا میں ہن حضور نوں من نال کی گل سنو جنگ احد وچ شدید زخمی ہو گئے تے دل دی تمنا ہے وے ملک الموت علیہ السلام کو قبض کرتے پے ہیں تے دل دی تمنا ہے وے کاش درے مصطفیٰ ہوندا کاش حضور دے قدمین شریفین ہوندے کہ قدماں چ پے کے نالے حضور دا رخ انور دیکھنا تے پھر روح قبض کاش تے او صحابی جڑے نے نا حضرت سمرہ رضی اللہ تعالی عنہ دا نام سی یہ جگہ کہ وقت الموت والا آئے ہائے ہائے اشارہ کرتے آندے نے دو کھڑیاں رک جاتے سبحان اللہ او گھڑیاں رک جا تقدیرے مینوں لگیاں توڑ نبالیں سبحان اللہ جان حوالے میں کر دے سان اس جان دا مال کے آن خود جان حوالے کر دے سان اس جان دا مال کے آن دیکھدے ہوئے نا حضور دی بارگاہ سبحان اللہ او چلی ختم حضور دی بارگاہ جا کر کہتے ہیں ٹائم ہو گیا وے او چلی ختم اسیریے
فقیری ہے تو گھڑیاں رک جاویں سونیاں اکھیاں نو پیاس بجھا یہ ہے صحابہ کا کیتا محبت رسول ایمان دی جان انشاءاللہ زندگی اگلے جو میں پھر سے